عزت تے میرے اللہ اپنے نبی نوں دتی اے۔ منافقاں نوں ایہہ خبر نہیں کہ جدوں دین والا اللہ ہووے، بندے گھٹانا چاہن وی تے گھٹا نہیں سکدے، ایویں سوری دے ٹیلے لیندے پئے۔ کوئی سمجھ آئی اے گل دی کہ نہ؟ کدی خاکے، کدی گستاخیاں، کدی کوئی بکواس، کدی کوئی گھٹیا پن، کدی کوئی غلیظ گل۔ او سجنا، کتھے ابو جہل توں لے کے بندے ٹیلے لیندے پئے۔ لیکن میرے رب دا وعدہ ہے، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ سوہنیا، جویں جویں ویلا لنگھدا گیا، میں تیریاں عزتاں ہور ودھاندیاں جانیاں۔ لے سارے بندے ٹیلے لا لین، ابو جہل توں لے کے فرانس دے بدبخت صدر تک، ہر دور دے ابو جہل نے میرے نبی پاک دی عزت گھٹان دی کوشش کیتی ہے۔ امام حسین توں لے کے خادم حسین تائیں ہر عاشق نے یار دی عزت دا پہرا دے کے دسیا ہے۔ بھائی دیوانیو، گل دی سمجھ آئی کہ کوئی نہ؟ امام حسین توں لے کے بابے خادم حسین تک ہر دور دے عاشق نے اپنے یار دی عزت، یار دے دین دا پہرا دے کے دسیا، انج دئی دا ہے۔ دنیا جتنی مرضی عزت میرے نبی دی گھٹان واسطے کوشش کرے، لیکن تاریخ گواہ ہے، گھٹان والے مٹ گئے، یار دا ذکر مڑ ودھدا گیا۔ اللہ اکبر۔ تاں ہی تے اللہ والے فرماندے نے، عقل ہوتی تو، جے عقل ہوندی تے بھلا رب نال لڑنا نہیں؟ جیہڑا نبی دی عزت گھٹان دی کوشش کردا ہے، او تے رب نال متھا لائی بیٹھا ہے۔ عقل ہوتی تو، عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، یہ گھٹائیں اسے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، یہ اور ورفعنا لک ذکرک کا ہے سایہ تجھ پر، ذکر اونچا ہے تیرا، ذکر اونچا ہے تیرا، بول ہے بالا۔